جناب ممتاز ساجد صاحب۔ کمنا نہیں۔ شعر سناندا، فیر کمبے گا۔ تیرے صدمیاں توں میں تنگ آ کے جھگی بن دریا تے پئی چا۔ تے تنہائی دی چار دیواری وچ آ گزر غریب بنائی چا۔ تے جیہڑی ٹیک بنائی ہاں مجبوری توں، او وی ہجر سیلاب لڑھائی چا۔ تے ہتھ ساجد بڈدیاں تائیں مارے، کیتی پتن وی بے پرواہی چا۔ تے پردیسیاں دے کہ تیرے صدمیاں توں میں تنگ آ کے جھگی من دریا تے پائی چا۔ تے تنہائی دی چار دیواری وچ آ گزر غریب بنائی چا۔ تے جیہڑی ٹیک بنائی ہاں مجبوری توں، ہجر سیلاب لڑھائی چا۔ تے ہتھ ساجد بڈدیاں تائیں مارے، کیتی پتن وی بے پرواہی چا۔ تے پردیسیاں دے بس غم وچ رونا بن عادت گئی اکھیاں دی۔ تے ساری رات جناب دی یاد آونی، گزران نہیں ہن دکھیاں دی۔ تے میرے وین تے ساجد ہاواں توں لڑی ترٹ گئی ہئی ہنجواں دی۔ تے میرے ہور چا زخم ڈکھیندی ہے، لگے ٹولی کوئی پکھیاں دی۔